ایک وقت سجنوں امتی نے دھوم پئی کھڑیے چھوٹے وڈے امیر غریب آلہ ادنا مہاجرن بھاویں انصارن مردن بھاویں عورتن بچن بھاویں بڈھن سرکار دی آمد دا جشن منائی کھڑے دل کے کھڑے آدم ساڈے جاگ پئے ہیں وقت وقت ساڈے جاگ پئے وقت وقت ساڈے جاگ پئے ہیں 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 وقت وقت ساڈے جاگ پئے بختاں والا فرش تے آیا پھول دھرتی نو آن وسایا بختاں والا فرش تے آیا پھول دھرتی نو آن وسایا پھول دھرتی نو آن وسایا جے نکھڑا عربی جوان کو تمن گئے سیدی شان کو ایک خاص کر شیطان کو تکلیف تئی آئی سخت سخت سارے جاگ پئے ہیں وقت وقت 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 بختاں والا فرش تے آیا پھول دھرتی نو آن وسایا بڑی مہربانی وقتے رہو بختاں والا فرش تے آیا پھول دھرتی نو آن وسایا جائیں نکھڑا عربی جوان کو تمن گئے سیدی شان کو ایک خاص کر شیطان کو تکلیف دئی آئی سخت سخت سارے جاگ پئے ہیں وقت وقت سارے جاگ پئے ہیں سارے جاگ پئے ہیں وقت وقت سارے جاگ پئے ہیں وقت وقت نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت نعرہ رسول اللہ علامہ الحاج قاری عبد الرحمن صاحب گجراتی ہر پاسے ہاں زور کفر دا واقف نہ کوئی رب اکبر دا ہر پاسے ہاں زور کفر دا واقف نہ کوئی رب اکبر دا میٹھا مدنی پیار آیا گیا کل مرضاں دا چار آیا گیا دو جگ دا سہارا آ گیا گیا خوشیاں آیا یک لخت لخت سارے جاگ پئے وقت وقت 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 سارے پکھڑے پاک حضور دو جگ دے دکھڑے دور تھے جا دل ربا دا ظہور تھے اسہور دہائیو وقت وقت سارے جاگ پئے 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 صبح کا ٹائم مدینہ الرسول نبی پاک سویر دی نماز پڑھائیے مسلمانوں کی جانے لاؤ سی جرا صدیق اکبر مقتدی ہو سی صداقت دا پے کر مقتدی عدالت دا پے کر مقتدی شرم و حیا دا پے کر مقتدی مولا کائنات حسنین دا بابا مقتدی طلحہ زبیر جے جوان مقتدی بلال جے پروانے مقتدی امامت کرا والا او جوانے جے کل کائنات دا سردار نبی فرمائے اکھرا سبحان اللہ کل کائنات دا سردار نبی نبی دا نبی اللہ دا نبی سبحان اللہ آپ نے سویر دی نماز پڑھائیے نماز دے بعد آپ نے خطاب شروع کیتے اچھڑا خطاب جاؤں دے بسم اللہ دی فضیلت بیان بیٹھے فرمین فرمیندے بیٹھن میرے صحابہ جی یا رسول اللہ جی یا حبیب اللہ سارے اماں ابا تورنا تو قربان ہو ونجن آقا ارشاد فرماؤ کیا فرمانے فرمیندے جڑا چننا کم کرو ہر کم دی ابتدا بسم اللہ شریف نال کیتی کرو بڑی مہربانی بس دے رہو صدا سلامت ہو اے ملتان دے غیور سنیو سنو توجہ دے نال اے مسلمان بھائیو بسم اللہ دی فضیلت بیان پئی ہوندی ہے سبحان اللہ فرمیندے کھانا کھاؤ تے ابتدا بسم اللہ پانی پیو تے ابتدا بسم اللہ آکھو سبحان اللہ کپڑے پاؤ ابتدا بسم اللہ
میرے سردار سفر تے چلو تے ابتدا بسم اللہ، جڑے کم دی ابتدا بسم اللہ وہ کم پورا ہو کے راضے کریں ادھورا نہیں رہندا سبحان اللہ، جڑے کم دی ابتدا بسم اللہ وہ کم با برکت ہوندے او کم دے برکت ہوندے اللہ دا فضیلت تے اللہ دی رحمت شامل ہوندی سبحان اللہ، نبیاں دے امام بسم اللہ دی فضیلت شروع کیتی تے لو گلی نال گزر دیے او گلی دے وچ گزر پیاؤ دے 7 سال دی بچی دا جڑی مہمان آئی ہوئی آئی او یہودی خاندان نال تعلق رکھیں دی آئی سرکار دی آواز کرنے پئی بڑی مہربانی جڑا سرکار دی رسیلی جسیلی سریلی آواز کرنے پئی بچی رک گئی ہے مسجد لال آ کے چھوٹی دیوار آئی لیکن بچی دے قد کلو وڈی آئی بچی نال کھڑ گئی ہے میٹھی میٹھی آواز کھڑی سن دی ہے سرکار مدینہ دی رسیلی چسیلی آواز سبحان اللہ، بچی دا دل میں خیال آیا جن آواز اتنا سونی ہے اللہ جانے آپ کتنا سونے ہو سکتا دستور زمانے دا جنا مقرر تقریر کرے خطیب خطاب کرے او سنن والے دے جے تک چہرہ سامنے نہ وچ چس نہیں آندی بچی روڑے کٹھے کی دن پتھر کٹھے کی دن اٹا کٹھا کی دن اچھی تھلی بنے دی ہے دیوار تو جھاتی پینی ہے ودعا دے مکھڑے تے دین کون او پاک مکھڑا جندے بارے بے نیاز دا اعلان اللہ دے قرآن دی منظر کشی قاری محمد عبدالرحمان نقشبندی گجراتی اپنے سجنہ دے سامنے پڑھدا سبحان اللہ فرمایا بسم اللہ الرحمن الرحیم سبحان اللہ فرمایا والضحى واللیل اذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى جدا والضحى دے مقدس چہرے تے دید پئیے قربان جاواں بچی دی زبان تے بے ساختہ کلمہ جاری ہو گئے کلمہ پڑھدی کھڑیے دھیان سرکار دی تقریر تے لائی کھڑیے سرکار دا آواز سنتی رہ گئی ہے تقریر مک گئی ہے جڑا تقریر مک گئی صداقت نہ پے کر اپنے گھر روانہ چھٹی ملی عدالت نہ پے کر اپنے گھر روانہ شرم و حیا نہ پے کر اپنے گھر روانہ شجاعت نہ پے کر اپنے گھر نبی پاک دے دیوانے پروانے مستانے یا گانے سارے اپنے اپنے گھراں تو چلے گئے قربان جاوا نبیاں دے امام اٹھن اپنے حجرے مبارک کے چلے گئے جے تک نبی پاک نظر آئے بی بی رہتی رہ گئی ہے چھوٹی بچی تکے دی رہ گئی جدا سرکار کو جلو گئے بچی روانی تھئیے آج یہ گھر بونیا بی بی چلتی رہتی ہے سجے دی ویدی ہے ایو نبیاں دے امام دواز پکامن دے راد ہے بھولاون دے راد ہے نہیں ان پر دیوانی بسم اللہ الرحمن الرحیم سبحان اللہ دے بیٹھے سبحان اللہ او سردارو سنو توجہ دے نال بی بی بسم اللہ دا ورد پکائی ویدی ہے کئی میرے کلمہ شریف پڑھ دیے کئی میرے بسم اللہ شریف پڑھ دیے وطن تے بل گئی ہے ماں انتظار بیٹھی کریں دی آئی میرا بچہ کافریاں دے بعد آئی آدھی ہاں ہاں کھالا کلو ٹکی رہ گئی آمن آئی لیں دی بڑا پیار کریں دی آئی چنگے کھانے کھویں دی آئی ماں انتظار چاہی بچی کئی دیا دے بعد آئی چھاتی نال لائے سی رخسار چمنے دی بچی دا سر چم دیے رخسارہ دے بوسے دیں دیے گردن دے بوسے دیں دیے آدھی میرا بچہ جلدی کر میں پیاس لگی ہوئی ہے مینو پانی چا پلا بچی جرات والا برتن ہاتھ پہ دیے نبی پاک دوا یاد ہے بچی پڑھ دی بسم اللہ الرحمن الرحیم دھیمی دھیمی آواز لال پڑھ دیے دلے پڑھ دیا دیے بابا یہودی اماں یہودی بھرا یہودی خاندان یہودی او ظالم لوگ ہیں جو روزانہ چولہے تے بائے کے میرے آقا دے گلے کریں او تے دلے پڑھ دی راوا جگہ جوان تھی سا برملا اعلان کرے سا جناب والا ماں کاروبار سے اٹا ملے تے بسم اللہ پڑھے جے کر جھاڑو دے تے بسم اللہ پڑھے بھائیاں دے کپڑے دھوے تے بسم اللہ پڑھے ہر کم دی ابتدا بسم اللہ شریف دے نال شروع کریں سبحان اللہ وقت گزرتا گئے بچی جوان ہو گئی ہے تیجا مجھا دھیاں بھی جوان تھی لیکن وہ بچی بھی جوان تھی ماں جناب کم دسے دیے میرا بچہ یہ برتن چاہیے
جہاں بچی دے دل دے خیال ہے ہوں تک لک لک کے پردی رہ گئیاں اج برملا اعلان کرا پتہ لگ ونجے یہود دے ویڑے بھی محمد دے غلام وسدر سبحان اللہ بڑی مہربانی سدا سلامت رہو وسدے رہو اللہ تانوں آباد رکھے ملتان دے غیور مسلمانوں جاگ دے بیٹھو اللہ تعالی جاگن قبول فرماوے اللہ حاجی محمد سلیم تے حاجی بھائی محمد ظفر اقبال دے کاروبار برکت فرماوے جنہاں سونا انتظام کیتا ہو جلسے پاک دا سبحان اللہ ہاں میرا سردار سن توجہ دے نال ہن ماں کم نسے دیے بچی زور دی آواز نال بسم اللہ شریف دی تلاوت کریں دیے سبحان اللہ ماں پوچھ دیے میرا بچہ ہے کیا پئی پڑھدی بچی جواب دے دی اماں تینوں پتہ نہیں اللہ دے پاک قرآن دا جملہ ہے سبحان اللہ میری دھی مائی کتھوں سنئی جنے اماں تینوں پتہ نہیں ہے کل نبیاں دے امام دے اوتے خالق کائنات قرآن پاک نازل فرمائے سبحان اللہ وہ قرآن پاک دا جملہ پڑھ دی پیاں ماں بول پئی اسا یہودی ایسا قرآن قاری سے پڑھ دے بابا سبحان اللہ آدھی اماں تینوں پتہ نہیں میں لجپال نبی دا کلمہ بھی پڑھ دیاں تے اللہ دے قرآن کو بھی پڑھ دیاں سبحان اللہ ماں بول پئی میرا بچہ ہے بسم اللہ شریف دی چھوڑ دے کلمہ ہی چھوڑ دے قرآن دی سنگاتی چھوڑ نہ تیرے بابے کو نسا دے سا تیرا بابا بڑا ظالم تے جابر ہے تیرے پردے کر دے سی تیرے ٹکڑے کر دے سی بچی بول پئی اماں موت دی پرواہ نہیں ظلم دی پرواہ نہیں تشدد دی پرواہ نہیں جان چلی ونجے پرواہ کوئی نہیں لیکن لجپال نبی دا کلمہ میں کوئی نہ چھڑے سا جڑا بچی یہ گال کی دیے ماں جو اٹھیے ون کے گھر والے کو مخبری کریں دیے اے میرا سر دا تاج جی کرما والی جنے بچی جوان ہو گئی ہے سبحان اللہ وہاں کے جوان ہو گئی ہے تے شام کو پہلے ہی دی شادی کر دے سا آکھن لگے شادی تے جنن کرے سو بھی تیری مسلمان ہو گئی ہے نبیاں دے امام دا کلمہ ودی پڑھ دی ہے گھر والے ڈان چاہ کے دیو بدبخت گھر والی او کلمہ والی تو گھر دی ملکہ میں گھر دی سردار آویں دھیو گے ماں سمجھاوے پیو جناب والا پتر دی طبیعت مچلے تے بابا سمجھاوے تو جو گھر دی مالکہ میں بچی کلمہ پڑھ دی رہ گئی ہے تے مینوں کیوں نہیں دسیا بابا او دی ماں بول پئیے گھر والی او دی بول پئیے بچی دی ماں بول پئیے میرا سر دا تاج نرال نہ تھی یہ تو پہلے دا پردی ہے لکی ودی آئی اج زور دا اعلان کیتے سی جنے سج کرائی گھننا بچی دی پیشی پئی کھڑیے بابے دی خدمت حاضر ہے گردن نیمی ہے اکھ جھکیے بابا سوال کریں دے حال لے میرا بچہ میں سنے تو نبیہ دے امام دا کلمہ پڑھ دیا دے بابا سچ سبحان اللہ میں سنے تو نبیہ دے امام دے نازل تھیون والے قرآن پاک دی تلاوت کرنی آدھی بابا سچ سبحان اللہ جنے سچ بولیں دی پئی تینوں پتہ کوئی نہیں میرے جبر دا میرے ظلم دا میں تے مار کے فنا کر دی سہی پردے کر دی سہی آدھی بابا چاند جان چلی ونجے پرواہ کوئی نہیں پردے ہو سکتی ہے لیکن نبیہ دے امام دا کلمہ میں نہیں چھوڑ سکتی سبحان اللہ بابے جناب جڑا سنیا بات بچی دے سر دے جناب والے ہاتھ پاتا چھنڈک ماری زمین دے اوتے بچی منہ بھرنے گئی ہے گچی تے رکھے دے لاتے کوڑے دی مار دے چھمکا دی مار ان جان دے جناب والا خون دے فوارے جاری ان چمڑی ادھر دی پئی ہے لیکن لوگ کھڑ والے دے دیکھن فلانے سردار دی دھی کلمہ پڑھ کے دے بابا پیا مریں دے آؤ دیکھو سارے محلے والے کٹھے تھی گل مرد و زن چھوٹے بڑے امیر غریب کوئی روکن والا کوئی آکھن والا زیادہ مار جو کلمہ چھوڑ دے وے بچی دی جان دے کوڑے وجدے پین چابک لگدے پین چمڑی ادھر دی پئی خون دے فوارے جاری ہیں لیکن بچی دے چہرے تے مسکارے زبان تے کلمے محمد دا گجکار اتنے سہیلیاں بول پین اے بی بی کیا رکھے کلمے دے اندر کلمہ چھوڑے کیوں پئی مارا کھانی ہے کھل کر یا دیو بدبختہ تانوں پتہ کوئی نہیں تمہاری دید چھڑی میری مار دوتے میری دید محمد سرکار دو سبحان اللہ بچی جناب والا کھل کے جواب دیں دیا جے کرما والا تانوں پتہ گائے نہیں ایڈو چابکا دی مار ہو دیے چھمکا دی مار ہو دیے کوڑیاں دی مار ہو دیے انہوں بے پردہ دی دار ہو سرکار میں بی بی تکڑی رائے بوہے یار دے جکڑی رائے میں تیرا دنیا تے آخرت جلدی میں وارا چاہ گی دن ہن جناب والا بچی کھلدی پئی تے آدی پئی سکھ سے جان نندرا گیا سبحان اللہ جس دے رو پردہ بابا پردہ سدا سلامت سکھ سے جان نندرا گیا سکھ سے جان نندرا گیا وہ دل پر سدھا جا کیا
اڑایا کیا کرا بھئی لائق نہ ہم دیدار دید اڑایا کیا کرا لائق نہ ہم دیدار دید اڑایا کیا کرا لائق نہ ہم دیدار دید اڑایا کیا کرا بچے مار بابے مار مار کے بچی کو بے ہوش کیتا بچی جرا بے ہوش ہو گئی والا حد با کے ڈھیل کرائی مقام دے اندر گرنا ہے کے جناب سٹے دے ول دروازہ مرے دے کنڈی بند کرے دے تالا لے دے چابی چاہ کے گھر والی نو لے ہوئے ادے کرما والی خبردار 15 نہیں دروازہ نہیں کھولنا اے تڑپ تڑپ کے مر ونجے ای مینوں شرمندہ کیتے اپنی برادری دے اندر بڑے بس 15 راتی 15 نہیں بچی بندے جناب والا جناب بچی کو ہوش ہے اندر پئیے بے ہوش جنا ہوش ہے دیوار دی ٹیک لگ کے آسرا گھل کے دروازے دے قریب آئیے اندر کنڈی کھڑکے دیے ماں نو سڈ مرے لیے بابے نو سڑے لیے براواں نو سڑے لیے آج میں کوئی عزت برباد نہیں کی تھی میں تمہاری کڈ نہیں لوائی میں تمہیں پریشان نہیں کیتا پڑھتی نبی دا کلمہ مہربانی فرماؤ میں بکھیا تسیا درد تو چورو چورا مینو پانی دا گھٹ فی سبیل اللہ دو اللہ دے نام تے روٹی دو اب بابا بھی دشمن بن گئے بھرا بھی دشمن بن گئے ماں بھی دشمن بن گئی سارا گھرانہ دشمن بن گئے بچی روتی کھڑی ہے سجے دی کھڑی ہے لیکن کوئی جواب نہیں آیا سوچ سوچ کیا دے کرما والی انہاں ظالماں نو کیوں سڑے نہیں ہے ہوں لجپال نبی نو سڈ جندا کلمہ پڑھ دی اللہ گواہ مدینے تو منہ کر کے آواز دے دیا غسنی یا رسول اللہ ادرکنی یا حبیب اللہ بڑی مہربانی ہوں جناب کعبے دے مدینے پاک دے منہ چا کیتے سی تے جناب بعد سبا دے پیغام کھڑی بھیجیں دیے آدھی اڑی بعد سبا لجپال نو آکھی میرے آخری ہیں مکلاوے حجتا ہی لے مک گن سارے جے ترس پویس لگیا اکی بے شک میں نے درد نہ ونڈے اتے دوروں کھڑ مکلاوے پر دانش اکھیاں دیکھ گھلن توڑے کفن کو ہاتھ نہ لاوے سبحان اللہ بچی رو کے پکار کرنے یا رسول اللہ اگر میرے جی دے نہ آئے میری لاش تو آواز آتی توڑے نا تے پھڑک دی مر ویسا کلمہ پڑھ دی مر ویسا یا رسول دے نعرے مرے دی مر ویسا میری لاش تو آواز آتی والی پیغام بھی دے دی راسا آسا اڑی باد سبا لجپال نو آکھی اڑی باد سبا لجپال کو آکھی اج بیترا ویس وٹائی آنا دو چادر گل وچ کفنی ہے منہ کفن دے نال لکائی آنا سیا بھار گناہ دے نہیں ٹرن دے دے بن میت لاش چوائی آنا سٹ نہ کر جگ دیا رشتیاں نو ایک تیری آس بچائی آنا یا بچی دا سج مار لائی کیا دے دیا اچانک کمرہ منور ہوئے کمرہ معطر ہوئے 14 طبقہ دا سردار نبی نبیاں دا نبی اللہ دا نبی سبحان اللہ مسلمانوں توارے سارے نبی تشریف گھرنے آکو چھاتی نہیں پٹی دروازہ ہی نہیں کھلا کمرہ منور ہوئے ودوہا دے مکھے والا محبوب اللہ جزلفا والا محبوب سبحان اللہ کہا دے تاج والا محبوب کائنات دے راج والا محبوب یاسین دے سیرے والا محبوب نون دے گول چہرے والا محبوب لابرکا دی حیاتی والا محبوب علم نشرا دی پاک چھاتی والا محبوب سبحان اللہ ماذا غلب سر دے کجلے دیدار والا محبوب وما ينطق عن الهوى دی گفتار والا محبوب وہ کون محبوب وہ محبوب ہوئے محبوب بندہ محبوب ہوئے محبوب بندہ ہمتن ایویں ہوندن میں کولے خدا جندے رضا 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 پیارے سجن ای رب قسم
میں سچ کے اے محترم نازک بدن میں ہوں گے میں سچ کے اے محترم نازک بدن میں ہوں گے اللہ مکان جام مصطفیٰ ہو یا میزبان رب اللہ عرش اولا جند جوڑے دی جا عرش اولا جند جوڑے دی جا ایشو امن ایوے ہوں دل محبوب ہوئے محبوب دا محبوب ہوئے محبوب دا ماہ مدن ایوے ہوں دل میں گولے خدا جندی راجا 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 كلهم يطلبون رضاي فأنا أطلب رضاك يا محمد میں گولے خدا جندی راجا میں گولے خدا جندی راجا پیارے سجن میں ہوں دل محبوب ہوئے محبوب دا محبوب ہوئے محبوب دا محبوب ہوئے محبوب دا ماہ مدن میں ہوں دل میں گولے خدا جندی راجا میں گولے خدا جندی راجا پیارے سجن میں ہوں دل محبوب ہوئے محبوب دا میرا سرکار سن توجہ دلال سرکار کرم نوازی فرمائیے تشریف گھننا ہے فرمائے نے میری دھی بھائی حال دے بچی بھاج کے نبی دے قدم چم دیے سرکار رحمت دا پھرتے رکھے فرمائے نے حال دے بھی بھائی کیا تکلیف ہے آگے لجپال آقا وجود دردہ تو چورو چورے کوئی بھی کم نہیں کیتا تھوڑا نا چاہیے رہیا تھوڑے رب دا نا چاہیے رہیا بابے مار مار کے لولی بھان کر دیتے جسم دردہ تو چورو چورے وقت پیار تو جد پہ نکل دیے سرکار رحمت دا تیرے فرمانے حال دے بھی بھائی بچی اٹھی بیٹھی آدھے قبلہ معلوم تھی دے وجود دے اندر کوئی تکلیف کوئی نہیں دردی کوئی نہیں پریشانی کوئی نہیں خود مرا بھی کوئی نہیں معلوم تھی لیکن مارا بھی کوئی نہیں سرکار میں مجھے نسی میری دھی میں محمد تیرا دنیا تے آخرت کا ذمہوار گھبرا کوئی نہ تیرے سارے انتظام ہو گئے 15 راتی 15 دن گزر گئے کرما والی اٹھیے گھر والے کو آدھیے میرا سر دا تاج بھی مر گئی ہوں دے کفن دفن دی کر چابی چامن دروازہ کھولن تالا کھلے کنڈی کھلی دروازہ جو کھلے کیا دیکھیں وہ چھند مسلح چھائی بیٹھیے زبان پہ یاسین علی بچی خدا دے قرآن دی تلاوت بیٹھی کرے لیے آخو سبحان اللہ اللہ پاک دے کلام دی تلاوت پہ ہوں لیے بچی جناب والا 15 راتی 15 نی بے پردہ دیدار کی تن سرکار دے قدمہ تے ڈھائے پیا جلج پالا جی نے ہن کرم نوازی فرمائی وے کہ میں قیامت دری یاد کرا ہے سرکار میں میری دھی میں گھبرا کوئی نہ میں محمد ہوں میں لجپال نبی ہوں میں وفادار نبی ہوں جڑا میرا پیارا بنوے دے میرے رب دا پیارا بنوے دے میں محمد ہوں نال پیار کرنا میرا رب ہوں نال یہ خدا دے قرآن نال یاری رکھے دے اللہ دی نماز نال تعلق بنے دے او نبی دا بھی دوست ہے خالق کائنات دا بھی دوست ہے فرمانے بھی بھائی گھبرا کائنات مجھے نہ تھی دس کیا چاہیے آدھے لجپالا جی میں دنیا تے کرم نوازی فرمائی ہے کیا مدری ایویں کرم نوازی بچی دی فریاد ہے یہ عاشق کلم چاہیے میں پردہ پیاں کملی والا کمٹانا لاج پالی میں سونا لاج پالا بڑی مہربانی کمٹانا لاج پالی میں سونا لاج پالا کملی والا کمٹانا لاج پالی میں سونا لاج پالا کملی والا کمٹانا لاج پالی میں سونا لاج پالا کملی والا کمٹانا لاج پالی میں سونا لاج پالا کملی والا کمٹانا لاج پالی میں سونا